الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول دنیا کے چرچا حسین دا کیونکہ دین تے ہوئے خرچہ حسین دا جڑے نے بیت نال پیار کرن والے بیٹھے ہو محبت دے نال کہہ دو سبحان اللہ انشاءاللہ تعالی بڑے محالتے دور کرنے ہیں بڑیاں سوچاں جڑیاں نے اللہ بدل دے گا آکو انشاءاللہ دنیا تے ہونداران چرچا حسین دا کیونکہ دین تے شان والے ربا جنا میرے نال مل کے حسن حسین دی شان پڑھ لوے اج رات میرے نبی دا خواب دے اندر دیدار کرا دے دنیا تے ہونداران چرچا یا اللہ جڑا تھوڑا جہا اونچی اور بولے ہنے بیٹھے سارے گناہ معاف کر دے دنیا تے
حسین دا محلے والے پتہ لگ جائے گلی والے پتہ لگ جائے حسین نے منن والے آئے ہیں سونے سونے تے منن والے آئے ہیں صحابہ نال پیار کرن والے آئے ہیں ولیاں نال محبت کرن والے آئے ہیں اللہ تو ڈرن والے آئے ہیں دنیا تے ہوندا چرچا حسین دا کیونکہ دین تے حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی رسول نبیوں کا کردہ اعلان حسن میں میرا حسین میرا حسین میرا دنیا تے ہوتا چرچا حسین دا سمجھ نہیں آئے اجے بھی آخر سیدنا حسین نو نہیں مندے اہل بیت نال پیار نہیں کر دے جس نے ظلم کمایا ہے زہرا دے لال دے قیامت نو اس دے ہونے پرچا حسین دا کیونکہ دین تے ہوئے ہر جا حسین دا سن لو اے مسلمانوں میرے نبی دا فرمان جنت دے وچ جاؤنے ڈیرا حسین دا
مختصر حمد و ثنا. تھوڑی رپیٹ قریب کرو, رپیٹ تھوڑی فاصلہ قریب کرو مہربان. اللہ رب العالمین واسطے ہے جو پوری کائنات دا خالق مالک حاجت روا مشکل کشا ہے, جو تینوں اور مینوں زندگی دین والا ہے, عزت دین والا ہے, شہرت دین والا ہے, اولاداں دین والا ہے, تندرستی دین والا ہے, حجر و شجر بنان والا ہے, جو سورج نو گرمان والا ہے, چند نو چمکان والا ہے, ستاریاں نو چمکان والا ہے, سوچن واسطے دماغ دین والا ہے, ویکھن واسطے اکھ دین والا ہے, بولن واسطے زبان دین والا ہے, سنن واسطے کان دین والا ہے, چلن واسطے پیر دین والا ہے, کم کرن واسطے ہاتھ دین والا ہے, زمین سیرگاہ بنا دین والا ہے, آسمان چھت بنا دین والا ہے, جو ساری کائنات دا سلسلہ چلان والا ہے, اس رب العالمین واسطے. اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے, جو پوری کائنات دا رہبر بن کے آیا ہے, رہنما بن کے آیا ہے, پوری کائنات نالو والا بن کے آیا ہے, پوری کائنات نالو عرفہ بن کے آیا ہے, پوری کائنات نالو حسین بن کے آیا ہے, امت دے واسطے ہرس لے کے آیا ہے, امت دے واسطے پیار لے کے آیا ہے, امت دے واسطے چاہت لے کے آیا ہے, محبت لے کے آیا ہے, مٹھاس لے کے آیا ہے, جو دین اللہ لے کے آیا, قرآن اللہ لے کے آیا, فرمان اللہ لے کے آیا, سیرت اللہ لے کے آیا, صورت اللہ لے کے آیا, دعوت اللہ لے کے آیا, قبیلہ اللہ لے کے آیا, گھرانہ اللہ لے کے آیا, صحابہ اللہ لے کے آیا, قرآن اللہ لے کے آیا, فرمان اللہ لے کے آیا, جو آمینہ دا لال بن کے آیا, عبداللہ دا بیٹا بن کے آیا, عبد المطلب دا پوترا بن کے آیا, حضرت آمینہ دا لخت جگر بن کے آیا, ساڈے دلان دی بہار بن کے آیا, تینوں اور مینوں جہنم تو بچان واسطے آیا, جنت نو لجان واسطے آیا, بیگانیاں نو اپنا بنان واسطے آیا, رسیاں نو منان واسطے آیا, جھوٹ نو چھڑان واسطے آیا, غیبت نو چھڑان واسطے آیا, حسد نو مٹان واسطے آیا, محبت نو پھیلان واسطے آیا, جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے. لاہور دے زندہ دل نوجوانوں, بھائیوں, بزرگوں, معززات, روحانی ماں اور بہنوں اور بیٹیوں, میری دلی دعا ہے اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. وہ بھی دن تھے کہ ادھر ہاتھ میں جام, اب تو رستے بھی نہ یاد رہے میں خانوں کے. میں ساری زندگی اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو جاواں تاں بھی اپنے مالک دا شکر ادا نہیں کر سکتا. ساری زندگی انہیں دروازے تے پیار رہا تاں بھی اپنے مالک دا شکر نہیں ادا کر. کتھے ساری ساری رات چوریاں, جتھے کتھے ساری ساری رات وارداتاں ڈکیٹیاں. 25 سال ہو گئے نے ہن ساری ساری رات رب دا قرآن نبی دا فرمان. میرا عقیدہ نوٹ کر لو تاکہ تانوں سمجھنے چ آسانی ہو جائے, مینوں سمجھانے چ آسانی ہو جائے. کوئی کسے مسلک نہ تعلق رکھدا ہے, میرا کسے نال کوئی اختلاف نہیں. کوئی وہابی ہے, سنی ہے, بریلوی ہے, دیوبندی ہے, حنفی ہے, شافی ہے, مالکی ہے, حنبلی ہے, سہروردی ہے, قادری ہے, اہل حدیث ہے, کوئی بھی ہے. جڑا سونے دا غلام ہے میں او دا غلام ہوں. چھوڑیے فرقہ وریت. اے مسجد کنہ دی ہے جی, وہابیاں دی. اے کنہ دی ہے, دیوبندیاں دی. اے کنہ دی ہے, حنفیاں دی. اے کنہ دی ہے, شافیاں دی. اے کنہ دی ہے, اے حنبلیاں دی. اے کنہ دی ہے, قادریاں دی. اے کنہ دی ہے, اہل تشیع دی. ساریاں مسیتاں تسی آپو مل لیاں نے. انہاں چلا دا گھر کیڑا ہے؟ ایک سوال ہے سارے تے. مسجد وہابیاں دی جے, مسجد اہل حدیث, مسجد
دیوبند، مسجد حنفی، مسجد شافی، مسجد مالکی، مسجد حملی، مسجد سولوردی، مسجد قادری، مسجد نقشبندی، اللہ دا گھر کیڑا ہے؟ پوچھنا چاہنا تو اللہ دا گھر کیڑا ہے؟ یہ تو ساری تواڈیاں ہو گئی. معذرت دے نال ایک اعلان کرنا چاہنا، اللہ دے گھر نے تے انہوں اللہ دے گھر ہی رہن دیو، انہوں نے اپنی ملکیت نہ سمجھو. جیڑا مرضی آ کے نماز پڑھے، کسے دے کوئی پابندی نہ ہوئے. یہ مطلب جتنے موٹر وے تے مسیتاں نے وہی اللہ دے گھر نے، باقی ساڈیاں ساریاں ملکیتاں نے جنہاں تے کچھ بھی نہیں لکھے ہوندا. صرف اتنا ہی ہوندا ہے کہ یا حیو یا قیوم لکھے ہوندا ہے، اللہ اور اللہ دے رسول دا نام لکھے ہوندا، بس. رہندی کھندی کسر مولویاں نے کٹ دیتی. معذرت دینا ویڈیو بن رہی ہے مولویو، اگر تواڈے تک میری ویڈیو پہنچ جائے نا، میریاں گلاں نو سوچنا لازمی. تنہائی دے اندر ادھی رات دا ویلا ہوئے، پچھلی راتی میریاں گلاں نو سوچنا ہے. نہ میں کوئی وڈا مولویاں، نہ میں کوئی وڈا شاعرہ، نہ میں کوئی وڈا نعت خواں، نہ کوئی علامہ، نہ کوئی فامہ، کچھ بھی نہیں. ایک وہ طالب علم ہے جڑا کلاس وچ سب تو نالائق ہاں، لیکن میرے مالک نے عزت بنا دیتی، لوکاں دے دلاں تے راج کرا دیتا ہے. رہندی کھندی کسر اساں مولویاں کر دیتی. جے کوئی ٹائم مانگ لوے بیچارہ، مولوی صاحب تہاڈا ٹائم چاہیے جی، میں ڈائری ویکھ لواں، پہلے نمبر تے اس مہینے میرا ٹائم ہی کوئی نہیں، تے دوسرے نمبر تے میری گڈی دا خرچہ اتنا ہے، اگے میرے کو چھوٹی سی چھوٹا تھوڑا کرایہ ہوندا سی، ہن میرے کو وڈی ہے وڈا کرایہ. جے کل نو تیرے کو جہاز ہویا تے نہ تو مکان ویچ کے تینوں دینا پینا ہے. معذرت نال ایک حدیث میرے سامنے آئی، میرا دل کردا میں تانوں سنا لواں، سنا دیواں. میرے ٹائم دا انشاءاللہ تانوں پتہ نہیں لگنا کیڑے ویلے میرا ٹائم گزر گیا، اور تسی سستی دا بھی شکار نہیں ہوو گے انشاءاللہ تعالی. جی دے دل وچ رتی جتنا بھی ایمان ہویا انشاءاللہ سست نہیں بیٹھے گا. فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے، لوگو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابیوں قیامت دا دن ہوئے گا، میں حوض کوثر پہ کھلوتا ہوں گا، ایک گروہ ایسا آئے گا جنہاں نوں پانی ابو بکر نہیں پلائے گا، جنہاں نوں پانی حضرت عمر نہیں پلائیں گے، جنہاں نوں پانی حضرت عثمان نہیں پلائیں گے، جنہاں نوں پانی حضرت علی نہیں پلائیں گے، جنہاں نوں دادا زبیر نہیں پلائیں گے، حضرت بلال نہیں پلائیں گے، حسن حسین نہیں پلائیں گے. انہاں نوں پانی سونے دے برتناں دے اندر نہیں پلایا جائے گا، چاندی دے برتناں دے اندر نہیں پلایا جائے گا. صحابہ عرض کردے نے، سونیا پھر وہ پانی کیویں پین گے؟ میرے نبی نے فرمایا، انہاں نوں پانی میں اپنے مکھ نال پلاواں گا. انہاں نوں پانی میں اپنے مکھ نال پلاواں گا. میرے وس لگے نا، میرے میں ساری کائنات وار دے تے حوض کوثر دے گھٹ پانی دا سونے دے ہتھاں چ پی لواں. تو چند ٹکیاں دی خاطر، چند ہزاراں دی خاطر کی 50 لے لینا یا 60 لے لینا، 70 لے لینا، لاکھ لے لینا، میں ساری دنیا میرے وس لگے میں حوض کوثر دے پانی تو وار چندا. صحابہ عرض کردے نے، سونیا کون ہون گے؟ میرے نبی فرماتے ہیں میرے دین دے مبلغ ہون گے، میرے دین دے مبلغ ہون گے، جڑے قرآن بھی سناؤن گے تے اللہ دی رضا واسطے، میرا فرمان بھی سناؤن گے تے اللہ دی رضا. معذرت دے نال جدو مولوی پیسے مکا کے ٹر پوندا، ایمان نال دسو اللہ دی رضا رہ جاندی ہے؟ اب بولو تے صحیح. ساڈے مولوی دی وجہ تو عورتاں دا بھی فلڈ آ گیا. جی میں سیلاب نہیں آ جاندہ، عورتاں دا سیلاب اتر آیا جناب. میدان کس دی جی؟ میدان دین دے وچ جناب دین دی تبلیغ کر رہی. کی کر جی؟ ہر گھر محفلے ملا، ڈھولکی لئی ہوئی، این جی سرخی پاؤڈر لا کے، این جناب بہترین انہاں گجرے گجرے پا کے سامنے کیمرہ. لعنت تیری زندگی تے، ڈکن والا کوئی نہیں. مولوی خود بے عمل ہو گئے نے، جنہ دی وجہ تو یہ سارے جتنے فتنے کھڑے ہو رہے ہیں نا، مولویوں دی وجہ تو کھڑے ہو رہے ہیں.
اسی مولوی باعمل ہو جائیے نا اللہ دی قسم، پیچھے نماز پڑھنے والے باعمل ہو جان گے، جدو گھر جان گے انہوں دے گھر والے باعمل ہو جان گے، جدو محلے جان گے محلے والے باعمل ہو جان گے، جد شہر جان گے شہر باعمل ہو جائے گا۔ اسا حلال حرام دی تمیز ہی نہیں رکھی۔ ایمان نال دسو ماں دے پیٹ چ رزق دا انتظام کنے کیتا سی؟ ایک پانی دے قطرے تو انسان کنے بنایا؟ تیری کی صلاح ہے کہ جس رب تینوں پیدا کیتا ہے، جس رب تینوں عزت دیتی، اکھ دیتی، نک دیتا، کان دیتے، زبان دیتی، دماغ دیتا، جسم دیتا، تندرستی دیتی، تینوں سیرگاہ تیری زمین بڑھائی، گوشت تیرے واسطے، سبزی تیرے واسطے، رات تیرے واسطے، دن تیرے واسطے، فرور تیرے واسطے، سواری تیرے واسطے، کہ اس رب نو تو بھول گیا ہے؟ سارا کچھ رب دا کھا کے اتھے ایمان نال دسو اے بھائی ساؤنڈ والے کی نام ہے اپنا؟ عبدالستار عبدالرزاق بھائی، کوئی مینوں مکان دے دے یا تینوں مکان دے دے کہ جاؤ جناب ساری زندگی دے بیٹھے رہو، جدوں بھی مکان مالک دا فون آئے گا نے جی چوری صاحب تیرا کام بھی چھوڑ دے گا، وجہ اگر میں دن آنکھیں لگیا تو میرے تو مکان ہی نہ میرا کھول ہوئے۔ تو جس رب نے تینوں ویکھن واسطے اکھ دیتی ہے، تیری ایک اکھ ضائع ہو جائے، دنیا زور نہ لوے، کوئی دنیا دی طاقت وہ اکھ صحیح کر سکتی؟ فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابیوں وہ میرے دین دے مبلغ ہون گے، میرے قرآن بھی سنون گے، اللہ دی رضا واسطے سنون گے، میرا فرمان بھی سنون گے، اللہ دی رضا واسطے سنون گے، پر میں کیویں دساں، میں کیویں سمجھاواں، میں کیویں دعوت دیواں، میری زندگی دا پتہ کوئی نہیں کہ موت ختم ہو جائے۔ مینوں اللہ دی قسم لاد رہن والے آ، میں جدوں گھروں نکلنا وا اپنی گھر والی نو کہہ دینا بچیاں دا خیال کریا جے، گھر دا خیال کریا جے، بچیاں نو قرآن پڑھا جے، گھر والی بازے ٹائم رو پڑھتی ہے کیوں کدھر چلو تسی آئی جان، میں کہا نہیں اللہ نے اعلان کیتا ہے، میرے نبی نے فرمائے زندگی دا بھروسہ ہی کوئی نہیں، کیڑے ویلے موت آ جانی ہے، تے گھروں جدوں بھی نکلنا آخری سمجھ سفر کر کے نکلنا وا، جدوں بھی میں بیان کرنا زندگی دا آخری سمجھ کے کرنا، جدوں بھی میں دعوت دینا زندگی دا آخری سمجھ کے دعوت دینا وا۔ لوگو آئیے اج صبح دی اذان ہوئی مسیتے نہیں ہوندا، زور دی اذان ہوئی مسیتے نہیں ہوندا، اثر دی اذان ہوئی مسیتے نہیں ہوندا، مغرب دی عشاء دی اذان ہوئی مسیتے نہیں ہوندا، تو آیا نہیں ڈرتے کیوں بدنصیبا ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ۔ نواں کلام تواڈے واسطے لے آندا ہے، لوریو اللہ تیری میری زندگی کرے، دین دے اُتے خرچ کر دے ہو، نمازاں نہ چھڑیا نے، محبت کرنا نہ چھڑیا نے، میٹھا میٹھا بولنا نہ چھڑیا نے، تو آیا نہیں ڈرتے کیوں بدنصیبا ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ۔ نہیں بول دے پہ میں ہزاراں دے مجمع چ بولن والا تھوڑے بھی ہو تے سونے ہو، سنن والے ہو، پیا مجمع ہزاراں دے ہوندے نے لیکن توجہ نہیں ہوندی، تسی تھوڑے بھی ہو تو لیکن توجہ نال تے سن دے پے ہو نا، جاگدے بیٹھے ہو نا، پکی گل ہے جاگدے بیٹھے ہو، امتحان لے لواں، جاگدے بیٹھے ہو، ہاتھ کھڑا کرو کھاں جڑے سوتے پے نے، تو آیا نہیں ڈرتے کیوں بدنصیبا ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ۔ جتنی بھی مخلوق دنیا دے اُتے سب نو رزق وی پہنچیندا اے اللہ۔ تو در در تے جاویں تے سر نو جھکاویں، مسلمان ہو کے تے شرک کماویں، شرک نو تے نہیں
کہ تینوں وجہ تئی سمجھ کیوں نہیں آئی اے قرآن وچ بھی دسیندا اے اللہ کہہ دیو تو آیا نہیں ڈرتے کیوں بدنصیبا ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ اسی دین دے ٹھیکیدار بنے پھرنے ہاں دین دے ٹھیکیدار تسی تا ماشاءاللہ جڑے اہل حدیث وہابی ہو تسی تاندے اسی بھاویں جو مرضی کریے اسی تے نہ شرک کرنے ہیں نہ درباراں تے چادراں چڑھاونے ہیں نہ اسی شرکیہ گلاں کرنے ہیں نہ اسی غیر اللہ دے نیاں دی نظر و نیاز دینے ہیں نہ اسی جناب جا کے چادراں چڑھا کے نہ اسی ساتے کرنے ہیں نہ چالیے کرنے ہیں اسی تے سدھے جنتی ہیں اللہ دی قسم ہے ساڈے کول بھی کوئی جنت دی ٹکٹ نہیں نہ بریلویاں کول نہ اہل حدیثاں کول نہ وہابیاں کول کسے کول ہے تے مینوں وکھاؤ ہے کسے کول بولو تے صحیح جنت دی ٹکٹ کنوں ملے گی یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ اور اللہ دے رسول دی منن والے نو جنت مل جائے وہ بھاویں منن والا بھاویں وہابی ہے سنی ہے بریلوی ہے دیوبندی ہے حنفی ہے شافعی ہے مالکی ہے حنبلی ہے سہروردی ہے قادری ہے کوئی بھی ہے جڑا اللہ اور اللہ دے رسول دی تابعداری کرے گا انہوں جنت مل جائے گی جڑا انکار کرے گا جہنم نو جائے گا اہل حدیث ہو کسے خوش فہمی چ نہ رہنا اگے لوگ ساڈا نام لے کے آندے سن جناب ہے جڑے اہل حدیث نے نا اے نہ پیسہ مکاوندے نے جی اللہ دی رضا واسطے تقریراں کردے نے اسی دویاں نو بھی کٹ گئے ہیں اسی دویاں نو بھی معذرت نہ دویاں نو بھی کٹ گئے ہیں ہن آئیے سنیے فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگوں میرے نبی دا فرمان سن لو اہل حدیثو وہابیو میرے نبی دا فرمان سن لو میرے نبی نے فرمایا جن نے جان بوجھ کے نمازاں چھڑ دیتیاں جان بوجھ کے نماز چھڑ دیتی انہاں رب نال شرک بھی کیتا ہے رب نال اعلان جنگ بھی کیتا ہے انہاں کفر بھی کیتا ہے آج ساڈے گھراں دے گھر بے نماز ہوئے پہلے بیوی ہے وہ بھی بے نماز بیٹا ہے وہ بھی بے نماز بھائی ہے وہ بھی بے نماز چاچا ہے وہ بھی بے نماز میرے نبی نے فرمایا جنہیں جان بوجھ کے نمازاں چھڑ دیتیاں وہ بھاویں وہابی ہے سنی ہے بریلوی ہے دیوبندی ہے حنفی ہے شافعی ہے مالکی ہے حنبلی کوئی بھی ہے جنہیں جان بوجھ کے نمازاں چھڑ دیتیاں انہیں رب نال شرک بھی کیتا رب نال کفر بھی کیتا رب نال اعلان جنگ بھی کیتا اسی کتنے خوش نصیب ہیں کہ سونے دے غلام اللہ سونے دی غلامی کی زندگی گزار دے دے اور میں جس بات دے بارے اعلان کرنا چاہنا سنیے میں اترنے لگا تو مینوں قاری صاحب پوچھتے ہیں بھی تواڈے گن مین کتنے نے میں کہا دنیا داراں دے جڑے دنیا دار گن مین ہوندے نے نا انہاں وچ کام ہی وفا لبدی ہے اور روپیاں تے وک جاندے نے کی ہوندا ہے بولو تے صحیح روپیاں تے وک جاندے نے نال گن مین ہی بندے نوں مروا چھڑدے نے اسی انہاں گن میناں تے یقین رکھنے ہیں جڑے گن مین میرے اللہ نے دتے نے اب بندے نال 24 گھنٹے کنے فرشتے ہوندے نے موڑ سوچو تانوں پتہ ہی کائیں نہیں کہ کنے فرشتے ہوندے نے میں تانوں دس دینا فقیر جا بندہ علم کسے دی وراثت نہیں جدو سونے نبی نے نبوت کا اعلان کیتا ہے نا فرمایا رب العالمین نے لوگوں ادھروں میرے نبی نے نبوت کا اعلان کر دیتا ہے آسمانوں تو آواز آئی ہے اور میرے ملائکہ میرے فرشتے ہو اور سارے طریقے بدل دیو سارے طریقے بدل دیو جڑا میرے نبی دا غلام ہوئے گا تو نون میں اضافی مل جان گے دو کاتبے وہی دو نالگن مین 24 گھنٹے ہوندے نے لیکن حفاظت ہوندی کردے نے جڑا سونے دا غلام ہوندا ہے بے شرابی زانی انہاں دے ہوندے نال ہی نے لیکن انہاں دی امداد کردے بولو انہاں دے نیڑے جاندے نہیں جاندے جے سونے دا غلام ہوویں گا اللہ تو ڈرن والا ہوویں گا تیرے نال اللہ نے 2 فرشتے اور اضافی بھیجے نے گن مین اگلی ان گل سن کے تسی اور حیران ہو جاؤ گے
ہو سکتا ہے تواڈے تک یہ نہ حدیث آئی ہوے یا کسی نے نہ پہنچائی ہوے تے میں تواڈے سامنے معذرت میں گل کرنا چاہنا سی سونے دے غلام ہاں کہ نہیں جڑے جڑے سونے دے غلام بیٹھے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ فرمایا رب العالمین نے جبریل جیل اپنے جلیل جڑے کاتب وحی نے انہاں نوں اعلان کر دے ہو جڑا میرے نبی دا غلام ہوئے گا میرے نبی دا امتی ہوئے گا پہلے نبیاں دی امتاں گناہ کر دیاں لکھیا جاندا سوچ لیا گناہ کرن دا ارادہ کر دیاں لکھیا جاندا آسماناں تو آواز آندی ہے او میرے کاتب وحیو اونی دیر تک میرے نبی دے امتی دا گناہ نہیں لکھنا جتنی دیر تک میں رب تو نہیں پوچھنا نبی دے غلام نے گناہ کر لیا فرشتے پوچھ لیا اللہ لکھ لئیے آسماناں تو آواز آندی ہے نہیں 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 مینوں میرے نبی دی عظمت دی قسم ہے اینوں 7 دن مہلت دے دیو اینوں 7 دن مہلت دے دیو کچی پلسن لکھ لو کچی پلسن اینوں 7 دن مہلت جے 7 دناں دے وچ انہیں معافی مانگ لئی میں رب اینوں معاف کر دیواں گا فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگوں میرے نبی نے فرمایا جیڑا میرے نبی دا امتی ہوئے گا محبوب فرماندے نے جدو 7 دن گزر گئے فرشتے پوچھے اللہ لکھ لئیے آسماناں تو آواز ہوندی ہے انہوں کچی جی ڈیری تے لکھ لو پہلے حدیث کے 6 گھنٹے مہلت دے دیو 6 گھنٹے تو معافی مانگ لے گا میں نو معاف کر دیاں گا ہن کچی پنسن لکھ لو اگر 7 دناں دے اندر اندر انہیں معافی مانگ لئی میں رب معاف کر دیواں گا نہ سانو پڑھے 6 گھنٹے فکر آ گیا کسی اللہ تو معافی مانگ لویے اے اللہ دی قسم میں جس طرح میں پہلے وچ گل ایڈ کرن لگا لیکن میں تھوڑا جا اگے نکل گیا کہ ساڑیاں مولویاں دی غلطیاں دی وجہ تو عورتاں میدان تبلیغ چ اتر آئیاں وہ سمجھدے نے تبلیغ اسی کرنی ہے لیکن سونے نبی دی حدیث سن لو اور سن لو امام احمد رضا بریلوی دے کول ایک بندے نے پوچھیا امام صاحب مینوں اے دسو عورت نعت پڑھ سکدی ہے آکھیا عورت نعت پڑھ سکدی ہے لیکن اے دی آواز اگر غیر محرم دے کناں تے گئی اینوں ثواب دی بجائے اینوں گناہ لبھے گا اینوں ثواب دی بجائے گناہ لبھے گا ساڈی نہیں مننی نہ من اپنی تے من اپنے امام دی تے من حدیث ہن جڑی سو تواڈے سامنے میں ایڈ کرن لگا نبی کریم صلی اللہ علیہ وسلم لوگوں جمعہ دا دن میرے نبی کریم جمعہ المبارک دا خطبہ دین واسطے مسجد نبوی تشریف لے گئے پیچھے بازار دے اندر میرے نبی دے پیچھے پیچھے حضرت ابو ہریرہ آ رہے ہیں ہن ویکھیا بی بی کولو گزرے نے بی بی نے اتر لایا ہے بھی ماں فرض پڑھن بھی جمعہ جا رہی ہے پوچھ دے بھی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میری بہن کدھر چلی ہے کہ ابو ہریرہ جمعہ پڑھن چلیاں او بی بی او بہنوں اے حدیث صرف تواڈے واسطے ہے آؤ سن لو حضرت ابو ہریرہ فرماندے نے بی بی اے جڑا تو اتر لایا ہے اے جڑی خوشبو لائی ہوں میرے نبی نے فرمایا تیری بی بی خوشبو لا کے اتر لا کے غیر محرم دے کولوں لنگ جائے غیر محرم دی خوشبو سنگ لوے او بی بی زانیاں جہنمی ہے واپس چلی جا غسل کر کے آ کپڑے بدل کے آ پھر مسجد تے آویں یہ میرے نبی دا فرمان ہے لیکن ساڈا کی ہے ایک گل اور یاد رکھو میرے نبی نے فرمایا بیٹی اور بیٹے دا اگر رشتہ کرنا ہے نا دین دی نسبت ویکھ کے کرنا ہے دین دی نسبت ویکھ کے کرنا ہے بچہ نمازی ہوئے سنت دا پابند ہوئے اللہ دا قرآن پڑھدا ہوئے یا اللہ دے قرآن تے عمل کردا ہوئے غریب گھر ویکھ کے حافظ قرآن نو نہ چھڈی غریب گھر ویکھ کے
باپ پرد بیٹی نو نہ چھڑی، بیٹے نہ نکاح کر لوی، اللہ دی قسم تیرے گھر چ برکت آ جائے۔ اگر تو اس گل تے عمل نہ کیتا، دولت ال ویکھ لیا، زمیناں مربیاں ال ویکھ لیا، کوٹھیاں بلڈنگاں ال ویکھ لیا، نوکریاں ال ویکھ لیا، پھر انہاں دے گھراں چ سکون نہیں ہوندا، انہاں دے گھراں چ ہمیشہ واسطے لڑائیاں ہی پیاں رہندیاں۔ میں کتنے ایسے گھر دیکھے، کتنے ایسے گھر دیکھے۔ امام شافعی دے دور دے اندر وقت دے بادشاہ نو ایک عورت ویکھی تے آکھے اس عورت نو میں نکاح کرنا، پتہ کیتا تے عورت شادی شدہ، آکھے دے خامدوں بلاؤ، بادشاہ کہنا انہیں روپیہ لے لا تینوں طلاق دے دو، کہنا میں کیوں دیواں بھائی، بادشاہ تو اپنے گھر ہے۔ بادشاہ سلامت کہنے لگے نو زبردستی مناؤ، بڑے بڑے مولوی فتویاں بھی دیتے اتھے، مولوی جی لے لو جی جبری طلاق لے لو، کچھ نہیں ہوندا، نہیں طلاق دے جو زبردستی لے لو۔ امام ایویں نہیں بن جاندہ، امام شافعی رحمت اللہ علیہ، کہہ دو رحمت اللہ علیہ، جی میں کرنا تے آواز گئی، صدا بلند کر دیتی وقت بادشاہ دے سامنے، لوگو جبری طلاق جیڑی ہے وہ حرام ہے، حرام ہے، حرام ہے۔ بادشاہ نو پتا چلیا، لوگاں نو آنکھیں نو پکڑ کے لے آؤ، فرید جناب لگے جاندے نے، اودے غلام سپاہی لگے جاندے نے، امام شافعی نو پکڑ کے لے آندا، اودی داڑھی منی گئی ہے، منہ کالا کیتا گیا، کدے تے بٹھایا گیا، لوگوں کتری بھی شرمندگی نہیں کی، امام شافعی نے لوگوں گلیاں دے اندر گزر رہے ہیں، اعلان کر رہا لوگوں میں امام شافعی ہوں، جبری طلاق حرام ہے، حرام ہے، حرام ہے۔ ایتھے تے ماشاءاللہ مولوی نو بھاویں ڈکسڑے مارنے پونا نہ میری خطابت نہ جائے، میری مسجد نہ جائے، میری امامت نہ جائے۔ اور ساڈے پنڈ دے اندر نا آج تو 25 سال پہلے نمبردار نے مولوی لے آندا، نمبردار دیا چنگیاں مچھاں سن، آندے ہی مولوی نے پہلا درس دیتا، مچھاں مکرو نے، مچھاں کٹاؤ، داڑھی وداؤ۔ نمبردار دی داڑھی ہے کوئی نہیں سی، مچھاں وڈیاں وڈیاں، 20 مردانے کلا نمبردار دیندا سی۔ وہ ڈیرے تے بیٹھا پریشان ہو گیا، کہنے لگا مولوی نو میں ہی دانے دینا، میں ہی روٹی گلنا تے ہٹ کے میریاں مچھاں تے ہی شروع ہو گیا۔ غصے دے اندر آیا، جاؤ مولوی نو سد کے لیاؤ۔ نوکر گیا، مولوی صاحب تیری شامت آ گئی، جیڑا تینوں 20 من دانے دیندا تے روٹی گلدا اون دی مچھاں تے تو دمی درس دے چھڈیا۔ ہن چاہیدا سی نا مولوی نو، چاہیدا سی نا دانے جاندے نے تے جان، روٹی جاندی تے جائے، نہ جائے تے نبی دا فرمان نہ جائے، چاہیدا سی کہ نہیں؟ لیکن جیسے مولوی ویکھے 20 من دانے تے نال دمی نہ پروٹھا دیسی گھیو دا تے مکھن تے نال مکئی دی نال روٹی، ایک دو لبنی اتھے تے بڑی لسی دا جناب جگ بھری کے آ جاندا ہے، دودھ دا جگ آ جاندا ہے۔ اور کہا مولوی حکیم مچھا تے مسئلہ کیتا ہی، آندا جی مسئلہ تے کیتا ہے پر تانوں سونیاں لگدیاں نے، نالوں دیا مچھاں نو ہاتھ لایا۔ کیسے کیسے مولوی آ گیا اللہ دی قسم، کیسے کیسے مولوی یار، دنیا جاندی تے جائے، برادری جاندی تے جائے، برا جاندے نے تے جان، رشتہ دار جاندے نے تے جان، نہ جائے تے رب دا قرآن نہ جائے، کملی والے مصطفیٰ دا فرمان نہ جائے۔ عقیدہ رکھن والے میرے بھائی موجود بیٹھے کہ اللہ دے نبی حاضر ناظر نے، ساڈے کول نے، سانو ویکھ رہے، سامنے آمن والے پیو دا حیا کرنے، سگریٹ لکا لینے، شراب لکا لینے، نہیں حیا کیتا تے آمینہ دے لال دا حیا نہیں کیتا۔ تو کول سمجھ کے بھی فلمہ وینا ہے، کول سمجھ کے بھی داڑھی مناونا ہے، کول سمجھ کے بھی نمازاں نو پڑھدا، تیرے رنگا بد نصیب بندہ ہی کوئی۔ آئیے جڑے سونے دے غلام ہون گے انہوں کی ملے گی؟ بولو کی ملے گی؟ جدو جنت وچ ایسا جانے، یہ سارے آج تواڈے سامنے نویں کلام نے، میں اگے کتے نہیں پڑھے۔ اے پٹھا صاحب بیٹھے نے، انہاں دی محبت جناب سال پہلے ملاقات ہوئی جیل روڈ تے، انہاں جناب حکم کیتا ہے میں حاضر ہو گیا، میرا سفر بھی اللہ دی رضا واسطے، میرا پڑھنا بھی اللہ دی رضا واسطے، تواڈے نال ہم کلام ہونا بھی اللہ دی رضا واسطے۔ اللہ سانو سارے جنت وچ لے جائے، اللہ ساری قبر نو جنت دا باغ بنا دے، اللہ مردی باقی کلمہ نصیب فرمائے۔ جدوں جنت وچ ایسا جانے، ساڈا ہونا پکا ٹھکانے، جدوں سامن سرور آنے، دیدار کر
پو ہن گوڈے چھڑ کے کہہ دو سبحان اللہ اور تقریر کدے پھر کرانگا اور نبی دیا نعتاں سن لو اللہ دی حمد سن لو حسن حسین دی شان سن لو صحابہ دی شان سن لو جدو جنت وچ ایسا جانا ہے ساڈا ہونا پکا ٹھکانا ہے جدو سامن سرور آنا ہے دیدار کر سا لکھ وار کر سا کہہ دیو سارے جگ دا مالک اللہ تو دے تیرا تسلا سانو سونے دا امتی بنایا ساڈا سلطان نصیب جگایا جڑے حسین سونے والے جڑے حسین سونے والے بن جانی انہاں دی گلے دیدار کر سا لکھ وار کر سا دیدار کر سا لکھ وار کر سا جدو جنت وچ ایسا جانے ساڈا ہونا پکا ٹھکانے جدو سامن سرور آنے دیدار کر سا لکھ وار کر سا میرے دل دا ارمان پورا کر سی رب رحمان حوض کوثر تے میں ہووا سونا رج پلاوے جامے سونے نے جام پلاونا پورا ارمان ہونا دیدار کر سا لکھ وار کر سا دعا کرو اللہ سانو سارے نو صحت عطا فرمائے آمین کہہ دو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم کمبلی والے آقا دا دربار جہانو سونا ہے اگر نعتاں سننا چاہندے ہو نمیاں نمیاں سننا چاہندے ہو مل کے کہہ دیو سبحان اللہ ایک باری پھر کہہ دیو کملی والے آقا دا دربار جہانو سونا یاد ہو جائے گی صبح دی نماز پڑھے زور دی پڑھے عصر دی پڑھے مغرب دی پڑھے عشاء دی پڑھے باہر نکلے تینوں کوئی بندہ مل جائے انہوں کہہ دیوی کملی والے آقا دا دربار جہانو سونا کملی والے آقا دا دربار جہانو اور مل کے پڑھ لو یاد ہو جائے گی کملی والے آقا دا دربار جہانو یا اللہ جڑا ہوڑی بولے او دی سم بند ہو جائے کملی والے آقا دا نہیں سمجھ آئی لوریو تسی تے بڑے تیز ہو توڑیاں تے گلاں پورے پنجاب چوندیاں نے سارے صوبیاں چوندیاں نے لیکن تسی ٹلے کیوں بول دے ہو سونے دی نعت سونے دے شہر دا ذکر کملی والے آقا دا دربار جہانو جنہ دا یقین ہے وہ سونا بولن جنہ دا نہیں یقین چپ ہو جان کملی والے آقا دا سونا کملی والے آقا دا دربار جہانو کملی والے آقا دا دربار جہانو سونا ابو بکر عمر عثمان علی ہر یار جانو سونا کملی والے آقا دا سونے دی گل بات نہ مکے کردہ رواں میں رات نہ مکے پڑھدا رواں میں نعت نبی دی
नाथ न मुके बात न मुके कमली वाले आका दा दरबार जहानो सोना है कमली वाले आका दा दरबार जहानो सोना है अबू बकर उमर उस्मान अली हर यार जानो सोना है कमली वाले आका दा दरबार जहानो सोना है इब्राहीम किया मैं फिर के ते छान दिता जग सारा ऐसा ना कोई जमिया ना कोई जमना नबी प्यारा ऐसा ना कोई जमिया ना कोई जमिया नबी प्यारा ऐसा ना कोई जमिया ना कोई जमना नबी प्यारा इमाम है गुल इमाम सरदार जानो सोना कमली वाले आका दा दरबार लाहौर दे रहने वाले आ जदों तेरी सवेरे अख खुले तेरी जबान ते जुमला होवे कमली वाले आका दा इत्थे ना वाबी दी गल है ना सुन्नी दी गल है ना बरेलवी दी गल है ना देवबंदी दी गल है किसे मसलक दी गल कोई नहीं कमली वाले आका दा अरे जहानो सोना है अबू बकर उमर उस्मान अली हर यार जानो सोना है कमली वाले पढ़ लो कमली वाले अबू बकर उमर उस्मान अली हर यार जानो कमली वाले आका दा कमली वाले आका दा दरबार जहानो सोना सोने दे कोलों पुछ पुछ के जिवें अल्लाह पाक बनाया है काफ कुन दियां मंजिलां पहलियां सन जदों मेरे मुहम्मद दी लोई होई सी कौन कहंदा नबी नूं वड्डे भरा जी ना समझो उस कोड़े बेईमान नूं गोली मार दियो जेड़ा आखे मेरे नबी नूं वड्डे भरा जी ना समझो सल्लल्लाहु काफ कुन दियां मंजिलां पहलियां सन जदों मेरे मुहम्मद दी लोई होई सी रब ने लिख दिता खत्म रसालतां दा मिट्टी आदम दी अजे बोई होई सी आया सारे जहान ते चन बन के जिंदी विच बाइबल पेश गोई होई सी संसार जमीन नु भाग लग दे जेड़ी मुद्दा तू पहले मोई होई सी मोहम्मद मोहम्मद पकाउंदा चला जा ए हो गीत संसार गाउंदा चला जा मोहम्मद प्यारा बड़ी शान वाला बड़ी शर्म वाला बड़ी आन वाला तू दरूदां दी बरसात पाउंदा चला जा मोहम्मद मोहम्मद पकाउंदा चला जा सल्लल्लाहु अलैहि वसल्लम जिथे मूसा ईसा ते आज़म वी डोले ते सोहणे नूं तक के लुकन सारे ओले नबियां ने मिल के इहो बोल बोले बिना मुस्तफा दे छुटकारा नहीं होना मोहम्मद नूं छड्डिया गुजारा नहीं होना सोहणे दे कोलों कुछ कुछ दे जिवें अल्लाह पाक बनाया सोहणियां जुल्फा सोहणे दियां अम्मी आयशा ने फरमाया सोहणियां जुल्फा सोहणे दियां अम्मी आयशा ने फरमाया हसन कहे मैं सदके दा मन ठार जानो सोना कमली वाले आका दा गलियां दे अंदर टोर टोर के असां कीते नज़ारे मदीने दे लिखण वाला भी तुहाडे सामने पढ़न वाला भी तुहाडे सामने पढ़न वाला भी तुहाडे सामने लिखण वाला भी तुहाडे सामने वो वखरी गल है
मैं उन्होंने मौलवियों वास्ते दुआ करना, कम से कम मेरा नहीं ना लेना ना लो, कोई गल नहीं। लेकिन जुमा पढ़ान लग्या बैठे भी मिंबर ते हो, बैठे भी पाक जगह ते हो, सोने नबी दे मिंबर ते बैठे हो, इत्थे तो ना झूठ बोलिया करो जी अज मैं ताज़ा ही लिख के लिया है जी, मेरा अपना लिखा होया है। लिखण वाला कौन है? तुहाडे सामने बैठा है। इहो जी बेईमानी नहीं करनी चाहिए। क्यों जी? मैं क्यों ना कह देवां तेरे लाहौर दे रहन वाला बाबा जी लहरी, मैनू गल याद आई, बाबा जी लहरी ने अगर वो जिंदा ने ते अल्लाह शफा दे, अगर वो फौत हो गए अल्लाह जन्नतुल फिरदौस अता फरमाए। बाबा जी लहरी ने कमाल कर छड़िया। लोगों अगर किसी का भी कलाम लिखा होवे ओदा नाम लैके दुआ करा छड़ी करो, नहीं नाम लेना अपना भी ना ऐड कीता करो। बाबा जी लहरी की गल सुना देवा, सुना देवा, सुनना चाहते हो? बाबा जी लहरी ने कमाल कर छड़िया। पट्ठियां दे विच दो तीन मशीनां लगियां ने, काले थड़ां विच वेखो तारां लगियां ने, ते दुध दे विचों दही ते दही विचों थिंदा ए, मर जाने मालक जिंदा ए। और तेरे लाहौर दे रहने वाला बाबा जी लहरी शायद किसी ने ना सुनिया या नहीं सुनिया, लेकिन कमाल कर छड़िया तौहीद ते, कमाल कर छड़िया। आंदे ने पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने, काले थणा विच वेखो धारां बगियां ने, ते दुध दे विचों दही ते दही विचों थिंदा ए, मर जाने मालक मालक। एक दिन आखर दुनिया छड़ के जाना है, तेरा मेरा बंदिया कबर ठिकाना है, ते दस तैनू मैनू रिज़क कौन देंदा है, मर जाने मालक जिंदा है। ते टिड्डां दे विच भांडे रखे होए ने, मुर्गी दे विच आंडे रखे होए ने, ते किधरों बनया बंदा ते किधरों परिंदा है, मर जाने मालक। फिर क्यों ना कह देवां गलियां दे अंदर टुर टुर के असां कीते नज़ारे, असां कीते नज़ारे मदीने दे, जदों मस्जिद नबवी वेखीए लू ठर गए मेरे सीने दे, गलियां दे। मैं अगे शुरू तो एक गल की, हुण ते औरतां दा फ्लड आ गया, बहुत बड़ा फितना औरत की शक्ल दे अंदर। अल्लाह दा कुरान ऐलान फरमा रहा, सुन्नियो वाबियो बरेलवियो देवबंदियो। मैं अगे गल की इत्थे ना वाबी की गल होनी, ना सुन्नी की गल, ना बरेलवी किसी की भी नहीं होनी, इत्थे रब दे कुरान की गल होनी है, नबी दे फरमान की गल होनी है। हुण वेखो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह दा कुरान ऐलान कर रहा है, या अय्युहन नबियो कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीन। जेड़े दिन ने कुरान दी आयतां उतरियां, आलमे दीन बैठे ने, हाफिज़े कुरान बैठे ने, कारिए कुरान बैठे ने, इमाम बैठे ने, खतीब बैठे ने, एक तालिब इल्म जिहा बंदा हाँ, कोई गलती हो जाए तो इंशाअल्लाह मेरी इस्लाह कर देना, मैं गुस्सा नहीं करांगा। जेड़े दिन कुरान दी आयतां उतरियां, मेरी और तुहाडी अम्मी ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने, सारी रात मदीने दे अंदर मुसलमानां दे घरां दे अंदर जगमग जगमग दीवे बाले गए, टुकड़े पकड़ पकड़ के चादरां दे उन्हां नूं टांकिया गया, सूई नाल सीता गया। जदों मोमना दियां बेटियां बाहर निकलियां, परत निकलियां। इत्थे की है? सुर्खी पाउडर लाया, ब्यूटी पार्लर तो आके इंजना मोबाइल सामने रखा, आंधी जिस किसी को भी मेरा व्हाट्सएप नंबर चाहिए, नीचे जो है ना वो लिखा हुआ है, आप हमारे साथ राब्ता कर सकते। लानत तेरी जिंदगी दे उत्ते ऐसी खबीस औरत, तो लोगों के ईमान जाया कर दी बानी। और सुनो नौजवानों बुजुर्गों, अल्लाह की कसम है झूठे ते लानत, मोबाइल खोल के देखो, मोबाइल इस्तेमाल करना गुनाह नहीं। मोबाइल या केबल या डिश एंटीना, एक प्याला है,
یہ شراب پیویں گا تے حرام ہے، یہ دودھ پیویں گا تے حلال ہے، اسلامی چیلنج سنے گا تے حلال ہے، دے وچ کنجریاں ویکھے گا تے حرام ہے۔ کو میری گل سمجھ آئی؟ ہاں جی، جس کسی کو بھی میرا واٹس ایپ نمبر چاہیے، میرا ذاتی نمبر چاہیے، اس نمبر پر رابطہ کر سکتے، تیری ایسی تے تیسی۔ اور سنو اللہ دی قسم ہے، میں غلط نہیں یہ کہہ رہا، مونات کری اور پیار محبت دے نال دعوت پتہ کی آندی ہے، این گانے پا کے نا پھلاں دے بیوٹی پارلر تو آ کے آندی جد میں پہنچی شہر مدینے، اکھ کیمرے وچ، جد میں پہنچی شہر مدینے، ایک حاجی لایا مینوں گھٹ کے سینے، لعنت تیری زندگی تے، آکھو لعنت تیری زندگی تے، اللہ دی قسم ہے، انا للہ و انا الیہ راجعون۔ آندھی ایک حاجی لایا مینوں گھٹ کے سینے، او میں سوچن تے مجبور ہو گیا، میں جڑا نا ٹرالے دی تار لینی سی تے میں کہا تار ٹرالے دی کدے کول لبے گی؟ او دا کہا حاجی چھرے کول لبے گی۔ پھر ایو جی حاجی انہاں نوں ملدے ہونے، خدا دی قسم ہے انہاں بیبییاں تو جان چھڑاؤ، اللہ دی قسم ہے انہاں بیبییاں کھڑو اور یار اٹھاؤ کوئی نہ کوئی تا جھنڈا اٹھاؤ، تسی ایجنڈا کھڑا کر دیو، کوئی بی بی آ کے تھے میلاد نہ پڑھے، کوئی بی بی سونڈ لا کے، کتنی باری سونڈ تسی لے گو، پڑھ دیا نے کہ نہیں پڑھ دیا، پڑھ دیا نے کہ نہیں؟ دعا کرو اللہ سانو ہدایت نہ سنی، آؤ میں سناواں حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، کہہ دیو حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، دنیا دے سونے دے آنے دی نہیں ملدی مثال، اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جائے، سونے دے انگلی ہلانے دی نہیں ملدی مثال، بول کرو سونے دے انگلی ہلانے دی نہیں ملدی مثال۔ اچھا والے ربا جوش دے اندر کوئی غلط الفاظ نکل گیا ہے، تو بھی معاف کر دے، تسی بھی معاف کر دیا جے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، او نور اپنے دتیاں شانہ سارا جگ سونے دا دیوانہ۔ جڑے جڑے دیوانے بیٹھے ہو ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ او نور رب نے دتیاں شانہ، بھٹا صاحب سارا جگ سونے دا دیوانہ، فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، ہر نبی دا مقام ہے اعلیٰ، میرے نبی دا ہر معجزہ نرالا، میرے نبی دا ہر معجزہ نرالا کی انگلاں چو پانی چلانے دی نہیں ملدی مثال۔ اور سنو ایک اور بڑی وڈی بد نصیبی ساڈی، سب تو اچھی ذات کی دی ہے، بولو کوئی وہابی سنی بریلوی کوئی بیٹھا، سب تو اچھی ذات کی دی ہے، اس تو بعد مقام ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، اس تو بعد مقام اہل بیت دا، اس تو بعد صحابہ دا، اس تو بعد اللہ دے ولیاں دا، ایویں ہی ہے۔ ہن ہوندا کی ہے، اسی ممبر تے بہن والے نکے نکے بچیاں دے ذہن واش کر چھڈے نے، ایو جے ذہن بنا چھڈے نے نا کہ بچے بھی وہی کام کردے نے جڑے اسی ممبر تے بیٹھن والے مولوی کرنے ہاں۔ ہن کی کردے نے؟ کہ نعرہ تکبیر اللہ، نعرہ رسالت محمد، نعرہ آندے نے کہ نہیں؟ اللہ دا نام ہولی لیندے نے،
سونے نبی دا نام ہولی لیندے نے، سیدنا علی دا نام جنہ ٹل ہوندا اتنی مارتے، ایویں گل ہے کہ نہیں؟ حالانکہ چاہیے سی سب تو اچا مقام میرے اللہ دا ہے، اچا نام بھی اللہ دا ہے، تو اچھی نعرہ بھی میرے اللہ دا مارنا چاہیے، ایویں ہی ہے؟ اب بولو تو صحیح۔ پھر جنی دیر تک مولوی نو نہ پیسے لبدے رون نہ وہ ایک لفظ تے ٹکیا رہندا ہے، اگا نہیں ہوندا۔ ازما کے ویکھ لے، اگلے دن میں ایک جگہ ساڈا پروگرام کٹھا سی، میرے اگر 100 پروگرام ہوندا ہے تو 80 پروگرام اہل سنت وچ ہوندا ہے۔ میرے تو پہلے ایک مولوی تقریر کر رہا، سون والیا اللہ تیری زندگی کرے، اللہ سارے دی زندگی کرے۔ 15 منٹ انہیں ایک لفظ تے لائے نے، کنے منٹ؟ جیسے نظر ماردہ رہے، جیسے تو سٹن والے کھلو گئے نا، وہ چلو تھوڑا جا آگے چلے آ۔ وہ لفظ کیڑا ہے؟ سونیا تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا، تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا۔ اس لفظ تو 15 منٹ لائے نے، جنی دیر تک لوگ روپیے دن دے رہے۔ ہوں اصا مسلمان ہے سمجھ لیا ہے مولوی نے روپیے دیتی جاؤ، ساڈا پیو بھی جنت، ساڈا دادا بھی جنت، تسی نماز نہ پڑھو کوئی گل نہیں، مسیتے نہ جاؤ کوئی گل نہیں، قرآن نہ پڑھو کوئی گل نہیں، نبی دا فرمان نہ پڑھو کوئی، مولوی دی جے بری جو اللہ بھی مولوی ٹھیکہ چاہ لیا، تو بھی جنت ہے، تیرا پیو بھی جنت ہے، تیرا دادا بھی جنت ہے۔ مولوی بخشائے گا تے اپنے ماں پیو نو بخشائے گا، تیرے ماں پیو نے کوئی ٹھیکہ چاہے؟ کیوں جی؟ اونی دیر تک مولوی میٹھا میٹھا تیرے نال بولے گا جنی دیر تک تیرے کول پیسہ ہے، جنہاں کول پیسہ نہیں ہوندا مولوی دا سلام ہی ادھا لیندا ہے۔ ایویں ہی ہے کہ نہیں؟ اللہ دی قسم اسی طرح۔ اگلے دن میں بیٹھا یا گل بڑی کرنے نہیں سی چاہیے لیکن میں کر دینا۔ ایک نوجوان آیا میرے کول قاری صاحب، آ کے آندا جی مینوں سپارے چاہیے نے، میں کہا الماری جی پینے لے لا، آندا یہ نہیں چاہیے اور جڑے تساں پڑھے نے۔ اچھا میں کہا پیو کندہ مریا ہے؟ اس نے کہا میرا کی لگتا ہے؟ کچھ بھی نہیں۔ میں کہا فرض کر میں تنوں اپنا پڑھیا دے دینا، پچھو ملک الموت آ گیا، میں تو اپنا پڑھیا تنوں دے چھڑا، میرے کو تو گناہ، میں تو گیا نا جنم نو۔ اس طرح کر پہلے میرے گناہ لے جا، تیرا پیو سزاب ہو گئے، موڑا بھی نیکیاں لے جامی، تیرا پیو بخشیا جائے گا، مڑ میرے کو نہ نیکیاں ہون گے نہ گناہ ہوئے گا، میں بھی جنت ہے تیرا پیو بھی جنت ہو سکے۔ جی گل سیدھی جی میں پڑھاں گا تو میرے پیو نو لبنا ہے، وگرنہ کوئی نہیں لبنا۔ خود پڑھو، خود پڑھو، اللہ دی قسم مولویاں تے نہ چھڈو، مولویاں تے نہ چھڈو۔ ہاں کوئی با عمل ہوئے وہ کو دعا کرا لیا کرو۔ اساں تے ماشاءاللہ جڑے اہل حدیث ہے نا، اہل حدیث شارٹ کٹ نماز، شارٹ کٹ، عشاء دے 4 فرض پڑھے، 2 سنتا پڑھی، 1 وتر پڑھا گھر۔ اسی ہو تھوڑا شارٹ کٹ، ساڈے پنڈ دے اندر نا 15 دن مسلسل عشاء تے مغرب جمع ہوندی رہی ہے۔ ہن اج میں تانوں ایک حدیث سنا کے جانا، اہل حدیث ہو اگر ایک حدیث پہ عمل کر لو گے نا اللہ دی قسم ہے، اسی جناب انہاں سنتا جی غیر موقدہ نے، اے موقدہ نے، اے غیر موقدہ نے، اے موقدہ۔ اگر تینوں پتہ لگ جائے نا اثر دیا سنتا دا کتنا مقام ہے تو ساری زندگی نہ چھڑے۔ سینہ ممبر نالودا سبز گنبد کی چھایوں دی، اساں مدتا دے سکدیاں نو ٹھہرن داتا نہیں بول دے پے، اساں مدتا دے سکدیاں نو ٹھہرن داتا مزہ آوندا۔ انشاءاللہ تعالی باقی دے نویں کلام زندگی رہی تے پھر ملان گے، نہ رہی دعا کر چھڑیا جی، کیوں جی میں انشاءاللہ سارے واسطے ایک اور ذرا اہل حدیثو تھوڑے اس کام تو ہاتھ تھوڑا چک لو۔ اکثر میں اہل سنت دے پروگرام میں جانا تو مولوی حضرات ساڑھے تے سوال کر دے نے کہ تسی نماز تو بعد دعا نہیں منگ دے، اسی انہیں سونے نبی نے نہیں کرائی،
تسی سونے نبی دی سنت سمجھ کے نہ کرائی کرو، اپنی ضرورت سمجھ کے کرائی کرو، یہ ذہن تے رکھیا کرو بھئی اسی سونے دی سنت سمجھ کے نہیں پہ کراندے، سانو لوڑ ہے۔ اللہ آندا جدوں بھی میرے تو منگے گا میں تینوں دیواں گا۔ مڑ اللہ دے گھر چ بیٹھ کے دعا کیتی کرو، اپنے واسطے، بیگانیاں واسطے، گوانڈیاں واسطے، برادری واسطے، پڑوسیاں واسطے دعا کیتی کرو۔ کوئی نہ کوئی بندہ کہہ دے مولوی صاحب دعا کر دیو، نہیں جی اتنے دعا نہیں ہوندی، وہ بندہ کی اثر لوے گا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث سے تواڈے سامنے پیش کرنا چاہنا، ایک بندہ اگر تانوں آندا ہے نا کہ مولوی صاحب دعا کرو، نہیں جی اتنے دعا نہیں منگدے اسی۔ اکثر میں دیکھیا ہے، اکثر نبی کریم صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی آیا، نام نیار مسلمان سی، محبوب نے فرمایا تیرا نام کی ہے؟ قاری صاحب تیرا نام کی ہے؟ میرا نام حسن۔ محبوب نے فرمایا حسن دا معنی دکھ درداں دا گھر ہوندا ہے، لہذا نام صحیح نہیں، اپنا نام چینج کرنے جی نہیں، میرے ماں پیو نے رکھیا میں کیوں بدلا؟ محبوب نے فرمایا نواں نواں مسلمان ہویا جی میری سختی کرنا کتے واپس نہ ٹر جاوے۔ اور سونے نو اتنا خیال ہے تانوں نہیں ہونا چاہیے، اجے بھی تانوں میری گل دی سمجھ نہیں آئی۔ قاری صاحب یہ ذہن تے رکھیا جے، کوئی بندہ بھی اگر کردا ہے نا انہوں قریب لے آن واسطے نا اودے نال محبت کرو۔ محبوب نے فرمایا ہو سکتا ہے میری سختی کرن دے نال بھی نہ بدل، ہو سکتا واپس نہ ٹر جائے۔ پھر حزن دے وچ دا بیٹا او دے بیٹے وچ شہید ہویا ہے، فرماندے نے میرے دادا جی نے میرے نبی دے آکھن تے نہ نہیں بدلیا، ساڈے گھر چ دکھ تکلیف ختم ہی نہیں ہوئی۔ اس واسطے لوگاں نو قریب کرو، لوگاں دے نیڑے آؤ، محبت کرو۔ ہر خوشی غمی تے کوئی اہل سنت بریلوی دیوبندی اج دے بعد ایک کل نوٹ کر لو، جیڑا بھی تانوں ملے، کوئی بریلوی دیوبندی کسے مسلک دا ملے، مولوی ملے، علامہ ملے، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ، سلام لو گے نا؟ اور لو گے نا؟ اج مولوی دے کول لنگدا تینج ویندا جویں کھوری سڈا نہیں ویندا، سلام لین واسطے مولوی دا تیار نہیں، لیکن تسی سلام عام کر دینا، آکھو انشاءاللہ۔ کوئی کسے مسلک دا مولوی ہوئے، کسے مسلک دا بندہ ہوئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم، میرا اج دل تے بڑا سی کہ تواڈے سامنے ہور کچھ چند گلاں تواڈے ذہن تھوڑا واش ہو جاندا۔ محبوب کول عیسائی آئے نے، عرض کردے نے سنو ساڈی عبادت دا ٹائم ہے، محبوب نے فرمایا مسجد نبوی جگہ دے دیو۔ سونیو عیسائی نے، محبوب فرماندے کوئی گل نہیں، اپنا کام کرن، محمد اپنا کام کرے گا۔ ایسی محبت پیش کی تھی میرے نبی نے۔ محبوب نے فرمایا جس عیسیٰ علیہ السلام دے تسی پیروکار ہو، او دے نال تعلق میرا زیادہ ہے، او دے نال تعلق میرا زیادہ ہے۔ جی میں سمجھایا عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ اگر میرے محبوب علیہ السلام نے پتہ ہے کہ سونے نبی نے عمل اس واسطے کیتا کہ رہندی دنیا نو پتہ لگ جائے، کوئی بھی تواڈے کول آوے محبت نہ قرآن سنایا کرو، محبت نہ نبی دا لے تو ہاتھ ایتھے کو بننے نے، تو ایتھے کو بننے نے، تو انج کو کھلوتا ہے نہیں۔ آ جڑے ایتھے بن لیندے ہو نا، یہ بھی میرے نبی دا طریقہ نہیں۔ میری گل سن لو، سونے دا طریقہ ہے یہ قاری صاحب، اے طریقہ میرے محبوب دا ہے۔ خدا دا واسطہ جے قرآن لے میں ہاتھ رکھ کے کہہ دینا، اس تو وڈی میں دلیل نے ساری زندگی میرے محبوب نے سینے تے بننے نے، ساری زندگی۔ جڑے مولوی دلیلاں پیش کردے نے انہاں دے سر تے قرآن رکھیا کرو، مولوی صاحب اے قرآن رکھنا تے آکھ میرا بیڑا غرق ہو جاوے، میں ہنے مر جاواں جے غلط بیانی کراں تا۔ ہن سارا مدعا پاؤنا آپا مولویاں تے کنہاں تے پاؤنا ہے؟ تسی محلے دارو آپس میں نہیں لڑنا، آکھو انشاءاللہ۔ کسے مسئلے تسا زد نہیں، کسے مسئلے تے تسی زد نہیں کرنی۔ مولوی مسئلہ بیان کرو دے سر تے قرآن رکھو، وضو کر کے چاک لیا کے مولوی دے سر تے مولوی صاحب آکھ میں اتھے مر جاواں، میرا بیڑا غرق ہو جائے، میں ہنے مینوں موت آ جائے، میں غلط مسئلہ بیان کیتا ہوئے۔ جے مولوی قرآن چاہ کے گل کر جاوے تے من لوی، جے نہ کرے انہوں آکھی دورو دورو سلام ٹھیک ہے، نہ بن کے رانا غلام ٹھیک ہے۔ جے تینوں اپنے علم دا مان ہے تے سانو اپنا مقام ٹھیک ہے۔ کتھے یاد ہے بابا جی، آئے ہائے قصور دے رہن والے تو فرمایا کر دے سن تصویر پھری پر دل نہ پھریا تیکی لینا تصویر پڑھ کے کہیں او ایک جگہ تے ہو دے لفظ میں بول بیٹھا تے کٹڑ قسم دے نہ کہ کی کیتا ہی میں کہ کیڑا میں جرم کر لے ہو سکھلا ہے تو بریلوی ہو گیا تو فلان ہو گیا۔ خدا دا واسطہ جے اگر میں تانوں بابا جی فرید دی یا بابا بلے شاہ دی گل سناواں نا
تسی حیران پریشان بابا فرید رحمت اللہ لکھیا کردے سن ایک پاسے میرے رہن بریلوی ایک پاسے دیوبندی چار چفیرے شیعہ سنی ڈاڈی فرقہ بندی ایک علاقہ کئی مسیتاں کدی کراں پابندی وچ وچالے میرا کوٹھا میری قسمت مندی تے بابا جی دی گل سن لو نہ کتاب وچ ہوے او سزا جڑی چور دی سزا بابا جی فرمایا کردے سن کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نکھریا نل کوئی ریت گرم تے تھل چلیا کوئی آن دا مقصد بھول گیا ہے کوئی کر کے مقصد حل چلیا ایتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا انشاءاللہ زندگی رہی پھر ملیں گے نہ رہی دعا کر چھڑیا جے کرو گے نا مینوں تے بھی نہیں بھروسہ ممبر تو میں تھلے اترنا ہے کہ نہیں اترنا مینوں تے بھی نہیں بھروسہ میں گھر جانا ہے کہ نہیں جانا جدوں انسان دے ذہن بن جائے گا نا موت نو سمجھن اور قبر دی ہنیری رات نو سامنے رکھ کے انسان زندگی دی عمال کرے گا انشاءاللہ کامیاب ہو جائے گا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین اللهم صل علی محمد و علی محمد کما صلیت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد و علی محمد کما بارکت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی یا اللہ آج جتنے بھی آئے بیٹھے ہیں اللہ ساڑھے سارے ہیں دے سگیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ ساڑھے تے شیطان نے بڑے غلبے کیتے نے اللہ سانو شیطان دے شر تو محفوظ فرما اللہ ساڑھیاں اولاداں نو نیک تے نمازی بنا اللہ ساڑھیاں اولاداں نو نیک تے نمازی بنا اللہ ساڑھیاں اولاداں نو نیک تے نمازی بنا اللہ ساڑھے والدین دے تے رحمتاں دے نزول فرما جنہاں دے والدین زندہ نے اللہ تندرستی عطا فرما جنہاں دے والدین فوت ہونے اللہ جنت الفردوس عطا فرما اللہ جنہاں کو اولاد نہیں اپنی رحمت نہ نیک صالح اولاد عطا فرما اللہ میرے اس بھائی کاری صاحب نو نیک صالح بیٹے عطا فرما اللہ نیک صالح بیٹا عطا فرما اللہ جتنے بھی بیٹھے ہیں زندہ رکھیں تے شان نال ماری تے ایمان نال اللہ مردی باقی کلمہ نصیب فرما اللہ میرے سمیت کوئی کسے مرض دے اندر مبتلا ہے اللہ سانو سارے نے شفا عطا فرما اللہ کوئی وہابی بریلوی دیوبندی کوئی کسے مسلک نہ تعلق رکھنے والا آیا ہے اللہ سارے دی حاضری قبول فرما اللہ ساڈے دلاں دی نفرتاں ختم فرما اللہ میرا بیٹا حافظ قرآن محمد افنان اللہ تیرا مہمان بنے اللہ دی قبر نور تے منور فرما اللہ جنہ ماواں دے لختے جگر ٹر گئے اللہ انہاں دی قبر نور تے منور فرما اللہ انہاں ماواں نو صبر کرنے دی توفیق عطا فرما اللہ جنہ کو اولاد نہیں اولاد عطا فرما اللہ جنہ نو بیٹیاں دیتیاں نے نصیب چنگے فرما اللہ جنہ نے بیٹیاں رخصت کر دیتیاں نے اگاں انہاں دے گھر سکھی فرما انہاں بیٹیاں نو بیٹے عطا فرما کئی بیٹیاں دی وجہ تو انہاں طلاقاں دیتیاں جاندی نے اللہ ساڑیاں بیٹیاں نو اپنے اپنے گھراں چ خوش فرما نیک صالح اولاد عطا فرما اللہ جتنے بھی آئے بیٹھے ہیں سانو 5 ویلے دا نمازی بنا اللہ 5 ویلے دا نمازی بنا اللہ جتنے بھی سپیکر دی آواز سن کے آئے نے اللہ تیرا قرآن سنن آئے نے تیرے نبی دا فرمان سنن آئے نے اللہ سارے دے دل نرم فرما دے برادری نال محبت کرنے دی توفیق عطا فرما اللہ سانو فرقہ وریت تو ہٹا کے ایک دوے دا خیال کرنے دی توفیق عطا فرما اللہ سونیا تیری بارگاہ دے اندر سی دعا کرنے ہیں اللہ سانو سارے نو مردی باقی کلمہ نصیب فرما اللہ مردی باقی کلمہ نصیب فرما اللہ میرے کول تو صرف تیری رضا ہے اللہ ہر سال اپنے گھر صد لینا ہے مالکہ بھائی محمد عثمان اور اسی طرح چودھری محمد عظیم صاحب پچھلے 2 سال انہوں نے میں عمرے کروائے ایت کی بھائی محمد عثمان صاحب میری پوری فیملی انہوں بھیج رہے ہیں اللہ غیبانہ خرچے دا انتظام فرما اللہ جڑے لوگ مکے مدینے جاندے نے انہاں دی عمرے قبول فرما اللہ تندرستی عطا فرما اللہ تندرستی عطا فرما اللہ تندرستی عطا فرما اللہ سونیا ساڑھے عملیوں جو نہیں اللہ ساڑھے عبالے نہ دیکھی اپنی رحمت اللہ ویکھ کے سانو معاف فرما اللہ میری نسل دے اندر انہاں سارے دی نسلان دے اندر جتنے بھی فوت ہوئے نے
اللہ سبنا نو جنت الفردوس عطا فرما۔ روئے زمین تے جتنے مسلمان پریشان نے پریشانیاں دور فرما۔ اللہ کفر نو ایسا سبق سکھا، ایسا سبق سکھا کہ عبرت دا نشان بن جان۔ اللہ مسلمانہ دی حفاظتاں فرما، مسلمانہ دی بیٹیاں دی حفاظتاں فرما۔ اللہ سانو وہابی سنی دے روڑے چو کڈ کے وہ رستہ وکھا دے جڑا جنت نو جاندا ہے۔ اللہ رستہ وکھا دے جڑا جنت نو جاندا ہے۔ اللہ سی رستے تو ہٹ گئے ہاں، اللہ سی اس رستے تو ہٹ گئے ہاں، اللہ سی مسلک دے وچ آ کے فرقہ وریت وچ آ کے وہ رستے چھڑ دیتا ہے جڑا جنت نو جاندا ہے۔ اللہ اپنی رحمت دے نال رستہ وکھا دے، صراط مستقیم والا رستہ وکھا دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ کتنا ٹائم ہوا ہے؟ کتنا ٹائم ہوا ہے؟